زلف مرتضی مطلع مقطع سمیت 4 شعر اور میری حاضری مکمل. ہاں ہم زلف مرتضی ہم زلف مرتضی پہلے سمجھ لے پھر میں کے جانا ہوں پھر کہو ذرا سبحان اللہ. ہم زلف مرتضی دل مصطفیٰ دا چینے ہم زلف مرتضی دل مصطفیٰ دا چینے عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین. میری پوری محفل کی حاضری میں ایک بار بھی تو انہوں نے کیا ہاتھاں بلند کرو یہ میری شرافت ہے ویسے مگر ایک گل ہی ایسی ہے ہر بندہ نہیں جنہیں سنی ماں دا دودھ پیتا بس او بولے گا عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین. پھر کہیے آپ سبحان اللہ. ہاں مظہر بھائی زینب دا شوہر میں کلثوم دا وی شوہر زینب دا شوہر میں کلثوم دا وی شوہر عثمان دا نصیب ملی فاطمہ جی بینے عثمان دا نصیب ملی فاطمہ جی بینے عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین. کولوں نے گلاں گھڑیاں کولوں نے گلاں گھڑیاں اضلاع دے فیصلے نے کولوں نے گلاں گھڑیاں اضلاع دے فیصلے نے مومن لئی دل دا چانن پھر توجہ چاہواں گا. کولوں نے گلاں گھڑیاں اضلاع دے فیصلے نے مومن لے دن دا چان منکر لے کالی رہنے مومن لے دن دا چان منکر لے کالی رہنے آنکھو عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین. آخری شعر ایک بار آپ پھر کہہ دیں سبحان اللہ. ٹلے پہ گئے اونچی بولو ذرا سبحان اللہ. افسوس تیری کیوں نہیں عثمان نال بن دی افسوس صد افسوس جنہ دی نہیں بندی میں انہوں نے کہہ رہے ہیں افسوس تیری کیوں نہیں عثمان نال بندی مقروض ہر مسلمان سر دین دیوی دینے مقروض ہر مسلمان سر دین دیوی دینے عثمان ذوالنورین عثمان ذوالنورین عثمان ذوالنورین. اور مقطع ہے اور میری حاضری مکمل. ہاں دنیا دے راج شاکر چلے چ پاونے
ते राज शाके चुल्ले च पावणे ने मेरे सिर दा ताज सोने उस्मान दी ना लेने मेरे सिर दा ताज सोने उस्मान दी ना लेने उस्मान जुन्नु रहने उस्मान जुन्नु रहने